جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام بھائیاں نوں ساڈے طرفوں السلام علیکم۔ اور چند پنجابی دوہڑے جناب اسپیشل جے کہ گاٹے آندے رہندے نیں سنگتاں اچ، جیہڑا گاٹ پچائے اوہنوں یار آہدن۔ گاٹے آندے رہندے نیں سنگتاں اچ، جیہڑا گاٹ پچائے اوہنوں یار آہدن۔ پنڈ باہری ہوندی اے سنگتاں دی، جیہڑا سر تے چائے اوہنوں یار آہدن۔ اور جیہڑا سنگت دی خاطر پڑ اچ فخری بازی ہون دی لائے اوہنوں یار آہدن۔ پہلی گل اے توڑ نبھیندا ای کوئی نہیں، جیہڑا توڑ نبھائے اوہنوں یار آہدن۔ جیہڑا توڑ نبھائے اوہنوں یار آہدن۔ اللہ پاک دے مان دی مستی اے، پر ہوش اچ آں بے ہوش وی نہ۔ اللہ پاک دے مان دی مستی اے، پر ہوش اچ آں بے ہوش وی نہ۔ سجناں دے قدماں چ رہنے آں، سرعام وی نہ، روپوش وی نہ۔ تے جیہڑا ہک واری جی کرے 100 واری، عمر صاحب، جیہڑا ہک واری جی کرے 100 واری، جی کردے آں خاموش وی نہ۔ ڈینگی ہر نوں دبیاں پائی وتیے، ایڈے درد ضمیر فروش وی نہ۔ تے میں ہک بے وفا نال وفا چا کیتی، تے زندگی اپنی تباہ چا کیتی۔ بلال صاحب، میں ہک بے وفا نال وفا چا کیتی، تے زندگی اپنی تباہ چا کیتی۔ میں روندا رہیا، اوہ ہسدا رہیا، ایہہ عجب عدالت خدا چا کیتی۔ تے بروزِ محشر حساب ہوسن، تے سوہنے چہرے خراب ہوسن۔ بے وفاواں دی منڈی لگسی، تے پہلی صف اچ جناب ہوسن۔ خصوصاً دوہڑا جناب، توجہ کرنی اے۔ کر مرضی کملیا کیوں رونا ایں، لئی دنیا جدن پھرول لئی۔ بھائی جان، کر مرضی کملیا کیوں رونا ایں، لئی دنیا جدن پھرول لئی۔ تے گل دسیاں نہ لٹوا بہسیں، جیہڑی بخت دی دولت کول ای۔ اور ایہہ بخت دے بار دے الٹ دی آ، ایہہ غرضی قسم دا تول ای۔ تیری ضد آ دنیا ویکھنی آ، تینوں آکھیا دنیا گول ای۔ تیری ضد آ دنیا ویکھنی آ، تینوں آکھیا دنیا گول ای۔ تے اگے جی نوں جی ہا، ہن ہور حساب آ، ہن سنبھل کے پیر رکھیسی۔ اگے جی نوں جی ہا، ہن ہور حساب آ، ہن سنبھل کے پیر رکھیسی۔ ہن جتنی قدر جناب کریسن، تہاڈی اتنی قدر کریسی۔ اگے سہ ڈھائیا سین توں لائیاں نیں، ہن ایہہ کھیڈ پرتیسی۔ ایڈی چپ دی مار جناب نوں دیساں، تہانوں سنج کائیں نہ ڈسیسی۔ اللہ لے لے جان تاں وکھری گل اے، تیتھوں جیندیاں ہونا وکھ نہیں۔ بلال صاحب، عمر صاحب اور آل سنگت، اللہ لے لے جان تاں وکھری گل اے، تیتھوں جیندیاں ہونا وکھ نہیں۔ ایہہ میرا دل نہیں درد مسافر خانہ، میری اکھ بازاری اکھ نہیں۔ ساہ چلدیاں تائیں تاں نکھڑن دی پریشانی ذہن تے رکھ نہیں۔ لکھ لا کے لکھ تے تک نہیں پوندی، تے ہک جیہا دسدی لکھ نہیں۔ تے آخری دوہڑا اے، بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ بندہ ہر ملاقات نوں آخری سمجھے، کیوں جو ساہ ہن بے اعتبارے۔ اسے کان انسان تے لازمی اے، ڈھنگ خلق دے نال گزارے۔ تے لقمان دے پتر وی بچ نہیں سکدے، جد سٹ تقدیر چا مارے۔ ہنج جیویے درجے مر گیاں دی، کوئی بشر نہ یاد وسارے۔ انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ پُر ونجنا اے۔ انجے ہسدیاں کھیڈدیاں زندگی دا ہو خالی خانہ پُر ونجنا اے۔ جدا حشر دا قائم میدان ہوسی، اودا عہد پہاڑ وی بھر ونجنا اے۔ تے وت اصل نتیجہ ظاہر ہوسی، کسے تھڑ ونجنا اے، کسے پھر ونجنا اے۔ ایہہ کاوش دنیا فانی اے، تیں وی ٹر ونجنا اے، میں وی ٹر ونجنا اے۔ تے جیندے دل دے نازک ایریاں دے نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ آخری دوہڑا اے عمر صاحب، جھلے دل دے نازک ایریاں تے نہ فکر دے کوٹھے چھت ملساں۔ ہک دو نہیں، ساہ اچ سارے تاں لگاتار دیہاڑے ست ملساں۔ اور تیرے شہر دی سرد ہواواں نوں اساں کاوش بن پربت ملساں۔ فی الحال اجازت منگدے آں، جے زندگی رہی تاں وت ملساں۔ منے دے بارے وچ سناؤ۔ میری خاص گل اے۔ دسنا ویڈیو۔ یوٹیوب چینل آپ کے کتنے ویوز ہیں؟ میں آپ کو لنک بھیجوں گا نا۔